ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الناس قد جاتکم موعظۃ من ربکم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري يسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما. صدق اللہ العظیم. اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام کائنات دے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات گرامی تھے. عزیز دوستو ساتھیو، مضمون دا انتخاب تے میں سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والے نہ کیتا سی، لیکن اکثر فرمائشاں دا پھر سلسلہ میرے نہ رہتا ہے. تو دوستان نے میں کہا کہ حضرت تسی چونکہ پچھلا جمعہ میں تھوڑی وضاحت کی تھی قرآن پاک دے حوالے نال کوئی دے منفرد پہلو بیان کرو، تو میں کہا جی ٹھیک ہے انشاءاللہ کر دینے ہیں بیان.
وہ پنجابی دی مثال ہے بھی نوکر کی تے نخرا کی، اسی دے دین دے نوکر ہیں انشاءاللہ۔ جی میں دو ساتھی آکھ دیو، میں تو کیا ہونا کہ برسرے ممبر بھی مینوں آکھ دیو انشاءاللہ، تے اپنی علمی حیثیت دے مطابق انشاءاللہ میں جو آکھو بیان کرن لی تیار ہیں انشاءاللہ الرحمن، اللہ دی رحمت نال انشاءاللہ۔ پیارے بھائیو ساتھیو، قرآن پاک، لفظ قرآن نبی پاک علیہ الصلاۃ والسلام دے زمانہ پاک، جس طرح اج قرآن مجلد قرآن ہے، مجلد کہندے نے دو جلداں دے درمیان، یعنی باقاعدہ کتاب دی شکل جڑی انہوں مجلداں دے، نبی علیہ السلام دے زمانے اس طرح تے قرآن پاک نہیں سی۔ ہاں اس طرح ضرور سی کہ قرآن پاک صحابہ اکرام نے کوئی پتھراں تے لکھیا سی، کوئی درختاں دیاں اے جڑیاں پرتاں جنہوں آپ چھال کہنے ہیں انہاں تے لکھیا سی، چمڑیاں تے لکھیا سی، مختلف انداز نال محفوظ کیتا سی، کیونکہ اے اس طرح دی سہولت ادو موجود نہیں سی۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، حضور دنیا تو تشریف لے گیا صلی اللہ علیہ وآلہ وسلم، میری سرکار دنیا تو چلے گئے، وقت آیا خلیفۃ المسلمین خلیفۃ الرسول سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، جنگ یمامہ ہو گئی۔ جنگ یمامہ اسلام دی تاریخ دی وہ جنگ ہے، بڑی محبت نہ تسی نا سارا منظرنامہ سمجھنا ہے۔ ویکھو نا اب پاکستان ہے، سانو قیام پاکستان دی تاریخ دا پتہ ہونا چاہیے، بچے پڑھ دینے سمجھ دیو نا، جناب مطالعہ پاکستان جو پڑھ لیا کسی کتاب چ تے اے جڑی کتاب ہے یہ دی تاریخ پتہ ہونی چاہیے نا، بس ہی تے مسلمان۔ ساتھیو دوستو، جنگ یمامہ ہوئی اسلام دی او سخت ترین جنگ جڑی حضور تو بعد ہوئی، تے واحد جنگ جدے چ 1200 صحابہ شہید ہوئے۔ 1200 صحابہ، کسی بھی جنگ چ اننے صحابہ کرام شہید نہیں ہوئے۔ انہاں 1200 دے وچ 70 قرآن دے قاری سن تے 700 ٹوٹل سن، کسی نو ادھا یاد سی، کسی نو تیسرا حصہ یاد سی۔ یعنی اس طرح جویں جویں کوئی ایمان لے آیا تے نبی پاک دی صحبت پائی، انہاں یاد کر لیا، بعد اندر حضور دنیا تو چلے گئے، کسی نے یاد کرنا جاری رکھیا، کسی نے انہوں سمجھنا شروع کیتا۔ بہرحال 700 تعداد انہاں 1200 چو۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جنگ تو بعد امیر المومنین سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ماں کو لائے، فرمان لگے حضرت گل انجے بھی 700 بندے شہید ہو گئے نے جنہوں نے قرآن یاد سی، تے ساڈے کول قرآن کوئی 2 جلداں جتے موجود نہیں بھی جڑا کسی علاقے چ بھیجنا ہوئے، اسلام تے پھیل رہے ہیں مختلف علاقیاں تک، اسی بھیجنا ہے تے بندہ ہی بھیجنا ہے جنہوں قرآن یاد ہے، تے بندے تے شہید ہوندے جاندے نے۔ انج نہ ہوئے کہ بندے تھوڑ جان تے علاقے زیادہ ہو جان تے سانو دشواری آئے، کیونکہ قرآن تو بغیر نہ تے نماز ہے نہ روزہ ہے، کوئی تصور ہی نہیں۔ حضرت صدیق اکبر فرمان لگے عمر یار تیرا مشورہ تے ٹھیک ہے، لیکن ایک کام رسول اللہ صلی اللہ درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، میری سرکار نے کام نہیں کیتا میں کیوں کراں؟ ہون جڑے نے نا قرآن پاک تے معترض اعتراض کرنے والے، انہیں اعتراض بھی کیتا ہے کہ اے قرآن پاک تے کٹھا کیتا ابو بکر عمر نے، تے تسی آندے جڑا کام آپ کریو بدعت ہوندا ہے، بدعت نہیں؟ توجہ کرنا ذرا۔ تو اے دے بڑے بڑے جواب دیتے گئے، لیکن میں الحمدللہ ایک ادنا طالب علم، میں ایک قرآن پاک دے حوالے نہ قرآن پاک چو ایک تواڈے سامنے ایک جواب عرض کرنا، انشاءاللہ ایک دلیل ہی اللہ دی رحمت نہ کافی ہوئے گی، غور کرنا۔ حضرت صدیق اکبر حالانکہ انہاں سامنے بھی تے قرآن موجود سی نا، وہ تے امت سب تو بڑے عالم نے، لیکن پھر بھی وہ لوگ بڑے محتاط سن، کوئی چھوٹا کام تے نہیں سی کہ
کہ قرآن پاک نو اس طرح اے شکل دینی جو موجودہ قرآن ساڈے کول ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے پہلے تے جواب دیتا، پھر حضرت ابو بکر آندے نے اللہ نے مینوں شرح صدر فرمائی، میں بھی اس گل تے پکا ہو گیا۔ تو پھر قرآن بھی سامنے سی نا، تسی آکھنا بھی کیویں بھی قرآن کتنے لکھیا بھی قرآن نو انج قرآن بناؤ، ہے گل نا۔ جڑے اعتراض کرتے ہیں بھئی کئی تے بھی آندے نا بھی قرآن 40 سپاریاں دا سی، پتہ جے نا، وہ آندے نے 40 سپاریاں دا سی تے قرآن پاک اے 10 سپارے اے بکری کھا گئی، حضرت ابو بکر دی بکری کھا گئی، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر یا حضرت عائشہ دی بکری کھا گئی۔ اور تو کہ میں گل دسا ابو داؤد چ روایت ایک ہے جی کہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اعوذ باللہ من الشیطان الرجیم، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اے ابو داؤد چ روایت ہے کہ اماں جی فرماندیاں نے میں لکھ کے رکھی سی، بکری آئی گھر دے اندر، جان دیو نا درختاں دی چھال بکریاں جانور کھا جاندے نے تے او بکری کھا گئی، یہ روایت ہے۔ تو انہوں کوئی بندہ آکھے کوئی انجدہ اٹھے کند زین دا، وہ تو انہوں آکھے بھی جناب میں تو روایت بکھانا، تسی آکھو نہیں نہیں ایویں گاپے، اور روایت توڑے سامنے راہ دے کی کرو گے؟ صرف آج تک سندے آئے ہو نا، حقیقت ابو داؤد چ روایت ہے یا، لیکن اصل وجہ کی گل ہے سمجھن والی رضاعیت دے بارے نا، کہ دودھ کنی وار کوئی بچہ کسے دوسری عورت دا پیوے تے او دا سمجھ دیو نا کہ او دے واسے ماں دا درجہ رکھے گی، اے دے متعلق جڑا پہلا حکم آیا سی او حکم سیدہ عائشہ نے انہوں لکھ کے رکھیا سی، صرف اے حصہ ہی لکھ کے رکھیا سی، اے وضاحت نال ہے 10 سپارے پورے سارا جھوٹ ہے، تو لکھ کے رکھیا سی۔ توجہ نہ بات سمجھنا بڑی توجہ نال، اے لکھ کے رکھیا۔ اماں جی عائشہ فرماندیاں نے اس تو بعد رضاعیت دا دوجا حکم آیا، پہلا حکم مک گیا، پہلا حکم مک گیا، تو اے جڑا پہلا حکم مک گیا، دوجا حکم اے منسوخ ہو گیا، دوجا حکم جڑا سی آ گیا، نبی علیہ السلام نے انہوں جاری فرما دیتا، تے اماں جی عائشہ دا اے لکھیا ہویا جڑا سی نا اے بکری کھا گئی۔ ہن گل اے آ اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سوال تے نا کہ کلیاں قرآن دیاں حافظ سن بھی اماں عائشہ دی بکری کھا گئی تے قرآن مک گیا ہے؟ ابو بکر کدھر جان گے، عمر عثمان و علی کدھر جان گے جڑے قرآن دے سب تو بڑے قاری نے؟ تو ایدہ دوجا جواب ہے یا بھی اللہ دے بندے ہو جو بکری نے وہ پرت کھا دیئے تے باقی دوجے حفاظ مک گئے سن مدینے چھے جڑے اتنے حفاظ سن۔ بات سمجھ گیا جو ہن اگلی گلتے اپا آئیے کہ قرآن کتھے لکھا ہے، قرآن چھے بھی قرآن اس طرح بنے گا۔ اے ابو بکر نہیں جی، ابو بکر عمر نے بدعت کر دی والے اعوذ باللہ تعالی۔ پہلا ایدہ جواب ہے نبی پاک نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، میرے بعد میرے خلفاء جڑا کام کرن میری سنت دے مطابق کو کام کرن، یا او آپ کام کرن تے میری سنت دے مخالف نہ ہوئے، او بھی سنت دے درجے چوئے گا، اے میرے نبی نے فرمایا۔ یعنی ابو بکر عمر عثمان و علی کوئی کام کرن تے وہ بھی کی ہوئے گی، سنت ہوئے گی، اے میرے حضور دا فرمان ہے۔ رسول اللہ دی بات نال دی مخالف نہ ہوئے، ایک پہلی گل ہے تے انہاں ایک کام کیتا اے رسول اللہ دے کسے بھی حکم دے مخالف نہیں سی۔ دوجی بات ہے خود قرآن نے کہا بھی قرآن انج بنے گا، اے جڑا میں جواب عرض کیتا ہے نا میں کتے نہیں پڑھیا تے الحمدللہ میں عرض کرن لگا، غور کرنا ذرا بھی قرآن ایویں قرآن کیویں بنے گا، قرآن چ لکھی چاہے ایمانداری نے دسو نبی پاک دے زمانے چ اس قرآن دا نام قرآن ہے سی نہیں سی، اے تے نام بھی بعد چ رکھیا گیا، لیکن اے بھی قرآن چ موجود سی کہ قرآن دا نام کی رہیچے گا، قرآن۔ اور 60 جگہ تے اللہ نے لفظ قرآن استعمال کیتا قرآن چ مختلف انداز نال، سمجھ دے یہ بات؟ آؤ غور کرنا ذرا، نبی علیہ السلام ہن اے دا جواب کی ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، اچھی درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی حضور علیہ السلام۔ قرآن شروع ہو رہا نا، اللہ فرما رہا ہے بسم اللہ الرحمن الرحیم،
میم الف لام میم ذالکل کتاب. اے لفظاں نوں ویکھنا ذرا تانوں سمجھ آ جائے گی. الف لام میم ذالکل کتاب. اللہ آندے نے ذالکل کتاب, یہ کتاب کی آکھیا, یہ کتاب. انہیں قرآن کدے زمانے چ نازل ہویا ہے؟ نبی پاک دے زمانے چ نازل ہویا ہے. تے نبی پاک دے زمانے چ کتاب بنی نہیں بنی. کنے بنائی؟ ابو بکر دے. لیکن قرآن نے پہلو کہہ دیتا سی بھی انہیں کتاب بننا ہے. یہ مطلب ابو بکر عمر نے کوئی بدعت کی تھی؟ بدعت نہیں کی تھی. قرآن تے آپ آندا پیا ہے الف لام میم ذالکل کتاب, سونے ہے کتاب. پھر انہیں کتاب بننا ہی بننا سی, چاہے صدیق و فاروق دے زمانے چ بندی, چاہے اس سے بعد کتاب بن جاندی. قرآن دی حقانیت, قرآن اپنے آپ چی ایک اللہ دی قسم معجزہ ہے. اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم غور کر دے جانا, میرے آقا نے قرآن دی جڑی فضیلت بیان فرمائی. قرآن دا معنی کیے قرا یقرأ القرآن, قرآن دا معنی بار بار پڑھے جان والی کتاب ہے. قرآن دا معنی اینو بار بار پڑھنا ہے. غور کرنا, جندہ معنی بار بار پڑھنا ہے تو اسی انو پڑھ دے. اللہ سن توفیق نصیب فرمائے. میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم, حضور فرماندے نے جدے سینے چ قرآن دا کوئی بھی حصہ نہیں نا, او دا تے دل ویران ہے, او گھر ویران ہے. او کوئی 2-4 سورتاں 10 سورتاں دی یاد کرنیاں چاہیے نے. آپ نے فرمایا ویران ہے, تے جتھے جڑا دل ویران ہوئے اس پھر قرآن دی وجہ قرآن نہ ہوئے تے دل ویران ہے. جتھے ویران نہ ہوئے پھر اتھے بادی ہوندی. پھر اسی آنے ہیں بھی لے ساڑھے دل ہول پہندے نے, معاملات خراب نے, سارا کچھ. تسی قرآن نو سمجھے ہے؟ ہائے غور کرنا ذرا. جگاں دے پیر علیہ السلام دی ذات گرامی, میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا نے فرمایا, اے اہل اللہ نال جڑ کے رہا جے. محبوب سونیا اہل اللہ کون نے؟ اللہ والے کون نے؟ محبوب جڑے تسبیحاں کٹ دینے وہ اللہ والے نے, جڑے جناب تہجداں پڑھ دینے وہ اللہ والے نے, جڑے جناب نمازاں بڑیاں پڑھ دینے اللہ والے نے. ہاں وہ بھی اللہ والے نے. لیکن میرے آقا نے فرمایا اللہ دی نظر چ اللہ والے او نے جڑے قرآن والے نے. سبحان اللہ, جڑے قرآن والے نے او اللہ والے نے. قرآن یاد کریا کرو, قرآن پڑھیا کرو, قرآن نال محبت کریا کرو. ایدیاں محبتاں پتہ جے دنیا چ بھی کام آن گیاں, ایدیاں محبتاں حشر چ بھی کام آن گیاں. نا ایدیاں محبتاں تے قبر چ بھی کام آن گیاں. آمینہ دے لال فرماندے نے جدوں قبر دے وچ نہ عذاب ہون لگے گا, ہاں مسلمان بھی عذاب ہوئے گا. گل یاد رکھنا. کیوں تسی کہنا بھی یہ کی مسئلہ ہے؟ نبی علیہ السلام خود ایک صحابی دی قبر تے قبر جکڑن لگی تے میرے نبی نے تسبیح شروع کر دیتی. صحابہ نے حضور تسی تسبیحات کیوں پڑھی ہیں؟ فرمایا قبر ایک بار مسلمان نو بھی جکڑ دی ہے, کہ علیحدہ بات ہے پھر چھڑ دین دی ہے. ہاں ایک بندہ, غور نہ بات سمجھنا, تھوڑے سارے اشکال دور ہو جان گے. ایک بندہ مسلمان بھی ہے, انہیں نیکیاں بھی کیتیاں نے تے گناہ بھی کیتے نے. حضور نے فرمایا قیامت والے دن اللہ پاک انہوں اے دے گناہاں دی سزا دے کے انہوں جنت ضرور دے دے گا. انہوں جنت ضرور دے دے گا. بین ہی قبر چ بھی اسی طرح کہ جیڑا قبر دا عذاب ہوئے گا اے دیاں نیکیاں تے گناہاں دے اللہ سامنے رکھ کے قبر دا عذاب بھی انہوں نہ کو ہوئے گا. اللہم لا تجعلنا منہم, میرے مالک اسی بڑے گنہگار, اللہ سانو معاف فرما دے, اللہ سانو معاف فرما دے. ہن غور کرنا, ایک جدوں قبر پکڑے گی میرے نبی نے نسخہ بچن دا داس دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ ایسے نبی دے کروڑا رحمتہ نازل فرمائے. آمین آندے اللہ علیہ السلام فرماندے نے, آپ فرماندے نے میرے صحابہ جدوں قبر جکڑے گی نا تے انجنا ادھے سجے پاسے نماز آ جائے گی. جے نمازاں پڑھ دا رہا ہوئے گا تے انج کھبے پاسے نا روزہ آ جائے گا. پیراں والے پاسے میرے صحابہ دے صدقات و خیرات جڑا مال دنیا تے خرچ رب دے رستے چ کردا رہا آ جائے گا. محبوب اصل مین جگہ تے
سارے نا اللہ دے نبی علیہ السلام جی اے سارے جیڑا ہے اینو کون بچائے گا؟ میرے آقا فرماندے نے جیڑا قرآن پڑھدا رہا ہوئے گا قرآن سر ولے کھڑا ہو جائے گا، کہے گا مالکا اے میرے نال محبتاں کردا رہا ہے، میں قبر چ وی اینو عذاب نہیں ہون دینا۔ اوے قبر چ وی جیڑا ساتھی، حشر چ وی جیڑا ساتھی، اللہ دی قسم اے قرآن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں میرے آقا قرآن دی فضیلت بیان فرماندے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے ہاں پھر جڑا قرآن نہیں پڑھدا، جڑا قرآن نال محبت نہیں کردا، انہیں یاد کیتا ہے قرآن نو بھلا دیتا ہے، حافظ تاں وی بھلا دیتا ہے، جے انہیں جنہ بھی یاد کیتا ہے بھلا۔ تو سن لو ایک مغالطہ ہے بھی جڑا حافظ بھلائے گا وہ دی بھی سزا ہے علیحدہ، لیکن جڑا قرآن جنہ بھی یاد کیتا ہے بھلا دیندا ہے، قرآن بھلا دیندا ہے، لفظ ہی نہیں کی کردا ہے قرآن بھلا دیندا ہے۔ محبوب انہوں کی ہوئے گا؟ آپ نے فرمایا قبر دے وچ اللہ ان دا سلسلہ کار شروع کر دیں گے سر کو چلنا، حشر تک وہ دا سلسلہ چلتا رہے گا۔ تسی سمجھ دو بیچارہ حافظہ نے یاد کر لے انہاں بھلا چھڑیا بس ٹھیک ہے، یہ انہاں واسطے وحید کلی۔ اللہ سانو قرآن محبت کرنے دی توفیق نصیب فرمائے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی اور پھر ساتھیو قرآن دا جڑا حق ہے نا، قرآن پڑھنا، قرآن پہلا حق قرآن دے حقاں دے وچوں تلاوت کرنا۔ سارے بول کے دسو کی کرنا؟ تلاوت کرنا۔ تسی روز ایک آیت پڑھو لیکن مسلسل پڑھو، روز ایک رکوع پڑھو مسلسل پڑھو، روز ایک پارہ پڑھو مسلسل پڑھو، پڑھو ضرور۔ جس زندگی جو قرآن نہیں ہو زندگی ویران ہے، وہ گھر ویران ہے، وہ دل ویران ہے۔ قرآن کہندا میں شفا، میں برکت، میں ہدایت ہاں، تیسی ہے شفا کی تو اور لب دے پھرنے، ہدایت کی تو اور لب دے پھر دے ہیں، رحمت کی تو اور لب دے پھرنے۔ قرآن آپ بول بول کے کہہ رہے ہیں میں واز ہاں، حل میرے اندر نے، برکت میرے اندر ہے، معاملات میرے اندر نہیں، عبادات میرے اندر نے، حقوق اللہ حقوق العباد میرے اندر نے، زندگی دا ہر ایک مشن تے ماٹو زندگی گزارنا ول میرے اندر ہے۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی ساتھیوں ویکھو نا قرآن کہہ رہا ہے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ دے لوگو گل سنو نا، اے لوگو رب نے نہیں کیا یا ایھا الذین آمنو ایمان والے ہو، قرآن سینیاں دی شفا ہے، قرآن تواڈے واسطے ہدایت ہے، قرآن مومناں واسطے۔ اللہ نے اینڈ تے کیا مومناں نو؟ اللہ نے پہلے لفظ ناس استعمال کیتا ہے، چاہے کافر ہے، چاہے مومن ہے، چاہے ہندو ہے، سکھ ہے، عیسائی ہے، کلمہ پڑھنے والا ہے، کلمہ نہ پڑھنے والا ہے، میرا رب کہہ رہا ہے شفاء للناس۔ اللہ نے شفا بھی رکھی ہے، کتے اللہ فرما رہے نے تبارک الذی، اسی برکت والا بنایا ہے، او ذات بھی برکت والی تے قرآن بھی کتے اللہ فرما رہے نے ان ہوا الا ذکر للعالمین، اسی انہوں ذکر بنایا ہے۔ ساتھیو آج غیر مسلم نہ اس گل نو سمجھ گئے، انہوں نے پتہ لگ گیا ہے واضح، انہوں نے پتہ لگ گیا کہ دے چو اسی حاصل کر سکنے ہیں، وہ حاصل کر دے جا رہے ہیں۔ قرآن کہندہ ہے امانتدار بننا ہے، وہ امانتدار بن گئے۔ قرآن کہندہ ہے تسی سچ بولنا ہے، انہوں اس شیوے نو اپنا لیا، انہاں زندگی دیاں راواں نو اپنا لیا، انہاں انہوں ایک جناب سبق تے درس سمجھ کے زندگی گزاری، تے جنہ دا زیور سی انہاں انہوں زیور دی طرح اتار کے تے غلاف چڑھا کے تے پھبا کے رکھ دیتا، جی میں زیور رکھ لئی دا ہے، انہاں کہا بھی انہوں کی کرنا ہے، استعمال کرنا ہے، پیا تے پیا رہ جاوے۔ قرآن پاک، ہاں میں پچھلے جمعے بھی عرض کیتا سی نا کہ اس طرح رسول نبی کائنات میدان محشر سے کھڑے ہو جان گے، ایسی گلہ اپنے اتوں لنگا لینے ہیں، بڑی تلخ بات ہے، بڑی تلخ بات ہے ساتھیو۔
وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا. اللہ سونے اے او لوگ نے رسول اللہ کہن گے جنہ میرے اس قرآن نو تیرے اس قرآن نو اپنیاں کنڈاں دے پیچھے سٹ چھڈیا. کاروبار بھی کیتے انہاں اپنیاں ڈیوٹیاں بھی کیتیاں انہاں اپنے معاملات بھی کیتے تے قرآن نو بھلے رہنے. قرآن کھول کے ہی نہیں کدی ویکھیا. بس کیے جی قرآن محسوس نہ کرنا, پڑھ لیا کلاں لئی چالیاں لئی مقصد لئی پڑھ لیا. یہ مقصد یہ جدو کوئی مر گیا قرآن پڑھ لیا, جدو کوئی جم گیا قرآن پڑھ لیا, یا سی جھگڑا کر لیا بھی مسئلہ آئی ہے. بس جس قرآن نو اسی 24 گھنٹے اپنی زینت بناونا سی اس قرآن نو اسی جناب اپنا مقصد. کوئی دکان چلانا تو بہ کہنا میں سورہ یاسین پڑھنا پیا ہے. جنہوں کچھ بھی نہ آتا وہ بساں چ منجن ویچتا تو وہ کلونجی ویچتا اتنے انہیں وہ دو لفظ یاد کیتے نے. مقصد قرآن نو اپنے مقصد لئی قرآن اسی یاد کیتا ہے. پھر سانو وہی حاصل برکت ہونی ہے, وہی ہدایت لبنی ہے دے چوں. ہاں اللہ سانو ہدایت نصیب فرمائے. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی اے قرآن عزتاں بھی دیندہ ہے, قرآن ذلتاں بھی دیندہ ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. آپ فرماندے نے اللہ اس کتاب نال بلند کردہ ہے تے اللہ اس کتاب نال کئیاں نو ذلیل کر دیندا ہے. ساتھیو اے حقیقت جڑا قرآن نو سینے نال لگا لیندا ہے. آؤ غور کرنا زمانہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم دا زمانہ پاک ہے. تے سیدنا فاروق اعظم نا انجنا مکے دے کول ایک جگہ ہے. ایتھوں حضرت نافع بن حارث علیہ رحمہ نو بھیجیا, فرمایا جانا اس چلا جا اس علاقے جو قابل بندہ ویکھ کے نا انہوں اس علاقے دا گورنر لگا کے آ جائیں, اس علاقے دا جناب عہدیدار بنا کے آ جائیں. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں حضرت نافع بن حارث چلے گئے نے. واپس آئے نا حضرت فاروق اعظم فرماندے نے حارث دس نافع دس نا کنوں لگا کے آیا ہے. تے حضرت نافع بن حارث فرمان لگے, فرماندے نے میں عبدالرحمن ابن ابزہ نو لگا کے آیا اس علاقے دا گورنر. جدو اتنی بات سنی نا حضرت عمر فرماندے حضرت عمر بیٹھے سن موڑے فرماندے اوے کنوں لگایا ہی؟ عبدالرحمن ابن ابزہ نو. کہنے لگے ہاں جی انہوں لگایا. او غلام نو اس غلام نو لگاتا ہے. چلو ٹھیک ہے اسلام انہاں چیزاں دا قائل نہیں ہے, لیکن یہ سی کہ اتنے بڑے بڑے قابل لوگ سن تے لوگ اعتراض کرن والے کئی اعتراض کر دیں کسی اور. تے ہن ذرا جواب سننا. حضرت نافع فرماندے نے گل سن لو انہو قاریٌ بکتاب اللہ. اے عمر گل سن لو نا, میں انہوں اس واسطے نہیں لگایا کہ وہ غلام ہے, میں اس واسطے لگایا کہ اللہ دی کتاب دا اس تو وڈا اتھے قاری کوئی نہیں. وہ بڑا سونا قرآن پڑھدا ہے, وہ قرآن والا ہے, میں تاں انہوں لگا کے آ گیا وہاں. قرآن والے نو ویکھ لو نا. پھر سچ میرے پیغمبر نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما. اللہ پاک اس قرآن نال عظمتاں دیندا ہے, قرآن نال عظمتاں دیندا ہے. وجہ ہے پیارے بھائیو اسی حق نہیں ادا کردے. حق ادا کریے تے سانوں دا ثمر مل جائے, سانوں دی اصل مل جائے, لب جائے. اسی حق تے ادا نہیں کیتا ادا تے پھر دعوی کرنے ہیں اسی قرآن آلے رسول کائنات علیہ صلی اللہ علیہ وآلہ وسلم.
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی اور قرآن پاک نے کیویں کیویں نہ قوماں نوں عزتاں تے عظمتاں تے مقام تے بلندیاں عطا فرمائیاں نے. اے اوہی لوگ سن جڑے کل تلک جناب مغلوب سن. اللہ نے اس قرآن دی برکت نال غالب فرما دیتا ہے. اللہ نے اس قرآن دی رحمت دے نال غالب فرما دیتا ہے. یقین کر دے گئے اتما جناب قرآن دی اس برکت تے ان قرآن دا دوجا کہ کہ قرآن تے تدبر کیتا جائے. افلا یتدبرون القرآن. تسی قرآن تے تدبر کیوں نہیں کردے, فکر کیوں نہیں کردے, غور کیوں نہیں کردے؟ جے میں انج کہاں نا ریڑی لان والے آدھے پھل تے بھی غور کردا ہے, انہوں چھانٹے گا. غور کرنا ذرا, چھانٹے گا. اینوں میں ادھر رکھنا ہے, اینوں میں ادھر رکھنا ہے. کپڑے والے نوں پتہ ہے میرا کپڑا کی ہے. یہ جناب مختلف طرح دے انداز طریقے کار دے نال اپنا ہر بندہ اپنی فکر کردا ہے. انجی ہے نا, غور کردا. بچے نے تے بچیاں دے تدبر ہو رہا, فکر ہو رہا ہے. جے کوئی کام کرنے والا اپنے کام تے فکر کر رہا ہے, کوئی فیکٹری والا ہے, کوئی کسی بھی شعبے والا ہے, تدبر ہو رہا, غور ہو رہا, فکر ہو رہا ہے. تے قرآن آندا ہے میرے تے فکر ہے, میرے تے غور ہے, کیوں نہیں کر دے؟ ہن قرآن آپ کہہ رہے شکوہ کر رہا. قرآن اصل معنی ہے کون شکوہ کر رہا ہے؟ ایک کلام کدا ہے؟ رب دا. اسی سانو 40-30 سال ہو گئے نے نمازاں پڑھ دے, سانو نمازاں دے ترجمے دا نہیں پتا, قرآن دے ترجمے دا کیویں پتا؟ یہ نماز پڑھتا ہے سبحانک اللہم و بحمدک, ایک ہی کرنا پہ کنوں دھوکھا دے رہے ہیں؟ اللہ نوں تو نہیں دھوکھا دیتا جا سکتا. اپنے والوں تو اللہ نوں دیندا ہے نا, لیکن اللہ نوں دیتا جا سکتا؟ تے قرآن پڑھدا ہے جتھے مقصد مطلب ہے. اے ساڈی مسلمانی محسوس نہ کریو, حقیقت ہے. قرآن دیاں برکتاں اسی محروم کیوں ہو گئے ہیں؟ وہ پہلا وقت سی صبح اٹھ دے, ہون بھی کئی گھراں چ الحمدللہ ہے, ماما اٹھ دیاں نماز پڑھ دیاں, وڈیرے اٹھ دے نماز پڑھ دے, تہجد پڑھ دے, قرآن پاک پڑھ دے, دن دا آغاز کر دے, برکت ہوندی. تے ہن وہ سارا کچھ کدھر چلا گیا ہے؟ ہن صبح اٹھدیاں دے نال سارے اسی شامل ہاں, اٹھے موبائل کڑ لیا, سامنے آ گیا, یہ ویکھ رہے ہیں. جے کسی کو وہ ٹچ بھی ہے, کسی کو بٹن جہاں بھی ہے, موبائل آ گیا سامنے, انہوں ویکھ رہے ہیں سارے. نماز بھاویں لیٹ ہو گئی, اللہ ساڈے حال تے رحم کرے, مالکا سانو نماز ہی بنا دے. اللہ اسی بڑے ہی خطا کار ہاں, اللہ ساڈیاں خطاواں دور فرما دے. غور کرنا ذرا. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی قرآن پاک کی میں عزت دیندہ ہے, مقام دیندہ ہے. اور جے میں قرآن دے دوجے پہلو دی بات کر ہاں, میں سمجھا رہا سا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دا مشورہ دیتا. صدیق نے قرآن پاک نو جناب حکم دے دیتا. سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, کون زید بن ثابت نے؟ میرے آقا نے انہوں آپ قرآن یاد کروایا ہے. نصیباں والا زید حضرت صدیق بلاندے نے فرمایا, گل سنو میری, اچھا گل یاد رکھنا ہے, نکتہ تسی ہمیشہ یاد رکھنا ہے. ہر جگہ تے اکو اعتراض ہوندا ہے ابو بکر عمر تے, جدوں بھی خاص طور تے اہل توحید میں تانوں مخاطب ہاں, وہ آندے تسی بدعت ابو بکر عمر نوں پتہ نہیں سی بھی قرآن پاک آپ لکھنا بدعت ہے, اے مجلد بنانا بدعت ہے. بس اکو جواب, الف لام میم ذالک, سارے بولو ذالک, بھی یہ کتاب ہے. تے کتاب ادو ہی بنتی جدوں اس طرح بنے. تے یہ تو نبی پاک دے پہلے حکم آ گیا سی, جدوں نبی پاک دے حکم آ گیا دا مطلب انہیں کتاب بننا ہی بننا سی, پھر جڑا مرضی انہوں بنا دا. اے جواب تسی یاد رکھنا ہے. جدوں بھی قرآن دی تسی کسی نہ باس کرو گے گل ہوئے گی, اے گل ہوئے گی, یاد رکھنا. سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, حضرت زید نو بلایا گیا, زید تو قرآن پاک نو کٹھا کرنا ہے. حضرت زید آندے نے اینا کم وڈا سی کہ جے میں نو کیا جاندہ نا, پہاڑ نو دوجی جگہ تے منتقل کرنا ہے, دوجی جگہ تے کرنا ہے, تے شاید میرے لیے آسان ہوندا, پر قرآن نو کٹھا کرنا دی جناب ساری تدوین جمع دا کام کرنا میرے واسطے بڑا ہی مشکل کام سی. پر حکم سیدنا صدیق اکبر تے سیدنا عمر دا ہے, میں کام شروع کر دیتا ہے. ہون ایک صحابی آندا, وہ کہندا قرآن, اچھا ایک گل یاد رکھنا, صحابہ کرام نو قرآن پاک یاد سی, لیکن حضرت زید ایک پروسیس بنا دے پیسہ نا, کل نو کوئی اعتراض کر سکے
نہ کر سکے. انہوں نے یاد سی کسی نے حضرت زید تے کوئی شک بھی نہیں سی کرنا, رسول اللہ نے یاد کروایا تے حضرت جے کٹھا حضرت کلے وہی لکھ دے تے پھر بھی کوئی حرج نہیں سی. لیکن ویکھنا صحابہ کرام دی عدالت ویکھنا, صحابہ کرام دا انداز ویکھنا. حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ اعلان کرتا لیاؤ بھی قرآن. ایک صحابی آ گیا ہے لے کے آیا, لو جی میں آپ پڑھتے قرآن لکھیا آئے اے میرے کو لے, اچھا انہوں لکھ لو. فرمایا نہیں لکھنا, اجے بھی لکھنا نہیں لکھنا. اچھا جی پھر فرمایا 2 گواہ لے کے آ, 2 گواہ آئے نے, لو جی ہن لکھ لو. فرمایا اجے بھی نہیں لکھنا. زید کیوں؟ فرمایا ہن حلف دے, ہن حلف دے. حالانکہ صحابہ کرام حافظ سن, کول موجود ہوں سن, آپ بھی حافظ سن, لیکن ایک اعتراض دور کیتا, قیامت تک کوئی اعتراض نہ کر سکے کہ زید نے پتہ نہیں معاذ اللہ اپنے کولوں کچھ لکھ دیتا ہوئے گا. ایک عام مشورہ کر کے, ایک سارا انداز اپنا کے سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کام شروع کر دیتا. تو جدو قرآن لکھ دے پہ سن نا, تو جدو ایسا آیت آئے نا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ, ایسا آتا ہے نا اے آیت کلے کو نبی دے یار کو لے جدا نام سیدنا خزیمہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ. ہن ادا یہ مطلب نہیں سی, میں تمہیں گل سمجھا رہا دھیان نہ سمجھنا, ادا یہ مطلب نہیں سی بھی اے آیت کسی صحابی نو آؤندی نہیں سی. اے آیت باقاعدہ طور تے لکھی حضرت خزیمہ کول نہیں سی, انہوں نے یاد سی تے آ کے کہندے نے کہ اے آیت مینوں یاد ہے. لیکن حضرت زید نے ایک پیمانہ بنایا سی بھی جے لکھی نہیں تے کم سے کم گواہ تے لے کے آ دو کہ تو رسول اللہ کو کس موقع تے بہ کے سنی, تیرے کو گواہ موجود سن. بات سمجھ رہے ہو؟ اینی پختگی قرآن پاک لکھن لگیا ہو رہی ہے. حضرت خزیمہ فرماندے نے کہ اس وقت میں رسول اللہ کو کلا ہی بیٹھا سا, اور تے بندہ کو نہیں سی. جدو میں رسول اللہ کو سنی ہے, دوجے صحابہ بھی سنی ہوئے گی, لیکن اے آیت آن کے لکھوان دے کون پہ نے؟ حضرت خزیمہ. لیکن ہن ویکھو نا, ہن اصول سی یا 2 گواہ دینے پہن گے, ہن گواہ ہے کون نہیں. بات سمجھ لگ رہی نا میری؟ حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی کول بیٹھا سی تے آندا ہے گل سننا زید, خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے. خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے. یارے کی تو گل کیتی ہے. فرمایا ایک باری میرے پاک پیغمبر علیہ السلام نے نا ایک یہودی نال سودا کر لیا. اے یہودی اپنے سودے تو مکر جاندا ہے, اونٹ دا سودا ہویا تے میرے آقا فرماندے نے کون ہے جڑا گواہی دے کہ ساڈا سودا ہویا سی؟ خزیمہ آندے نے اللہ دے نبی جی میں گواہی دینا وا. تے آپ فرماندے نے خزیمہ تو تے موقع تے موجود نہیں سائیں. تے سیدنا خزیمہ نا انج اکھیاں پارائیاں عرض کردے نے سونیا تسی آکھیا رب ہے وے, اسی رب ویکھیا تے نہیں, اسی کہہ دیتا سمینا واتانا, اسی سن تسی کہہ دیتا اسی سن لیا تے من لیا. تسی کیا قبر حشر سونیو, اسی کوئی حشر دے معاملات ویکھے تے نہیں نا. میرے آقا فرماندے نے صحابیوں کلے خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہوئے گی. مسئلہ حل ہو گیا, قرآن لکھیا گیا. ہن قرآن نہ ایک جلچ آ گیا, ایک نسخہ بن گیا. اے نسخہ سیدنا عمر دے کول آ گیا. عمر نے اگے میری ماں سیدہ حفصہ نو دے چھڑیا ہے. سیدہ حفصہ تو بعد اے نسخہ سیدنا عثمان دے زمانے تک چلیا. حضرت عثمان دا زمانہ پاک آیا نا تے اسلام نا ودا عمر دے زمانے چے 22 لاکھ مربع میل, عثمان دے زمانے چے 44 لاکھ مربع میل تک اسلام پہنچ گیا ہے. ساتھیو تاریخ نے عثمان نال بھی بڑی زیادتی کیتی ہے. عمر دا 22.5 لاکھ مربع میل ہے تے عثمان نے 44 لاکھ مربع میل تک اے ساری حکمرانی پہنچائی ہے. حضرت عثمان دے زمانے چ جدوں اے لوڑ پئی نا, ہن ایک ہور وجہ بن گئی. قرآن سی 7 قراتاں چ, کنیاں قراتاں چ 7 چ. ہن جڑے سن عجم والے او کسی اور قرات چ پڑھ دین, وضحا وضوہے سوندے رہندے ہو نا. پھر لفظی زبراں زیراں دا بھی فرق سی پڑھن چ. ہاں لفظاں تک دا فرق ہوندا ہے قرات دے اندر فرق. تو بلکہ اس طرح ہویا کہ ایک دن حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ دے پسند کسی اور قرات چ, حضرت عمر کول بیٹھے سن. انہاں لفظ بدل کے جو پڑھیا نا, حضرت عمر نے ادھروں چھنڈی ایک تاڑ کر کے چھنڈی. فرمان لگے اوئے میرے ہوندیا تو قرآن غلط پڑھی جانا ہے.
تو کہا فرماندے نے نبی پاک کو چل تو مینوں اتنے مارن لگ پیا پہلے حضور نو پوچھتے صحیح جا کے نبی پاک کو آ گیا حضور آ ویکھو عمر نے مینوں کڈ ماری ہے ادھروں حضور میں قرآن آپ نے فرمایا اوے عمر کعب نو بھی میں سکھایا ہے یہ بھی قرات جائز یہ بھی قرات صحیح ہے جویں کعب پڑھدا پیا ہے تو دا مطلب ہے قرآن ساتھ حضرت عثمان دے زمانے چ نا ہن یہ رولا بن گیا جڑے اجم والے سن یعنی اجمی سانو کیا جاتا ہے ادھر جڑے لوگ سن انہوں نے اپنی قرات پسند کر کے پڑھنی شروع کرتی مصر والے اپنی شام والے اپنی تے مدینے والے عرب والے انہوں نے اپنی شروع کر دیتی صحابہ کہنے لگے کہ اس طرح تے جنی دیر تک تے صحابہ ہے نے گواہی دین والے اس تو بعد تے پھر اختلاف بن جائے گا کوئی آکھے گا نہیں زیادہ صحیح ہے مسئلہ بن جائے گا ہاں ہون نہ جدو یہ ساری گل ہوئی تو عثمان واہ عثمان تیرے تدبر تو بھی قربان جاواں فرمان لگے گل سنو باقی 6 قراتاں نہیں چلن گیاں وہ صرف محض پڑھیاں جان گیاں یاد رکھن واسطے بس نسخہ ایک کوئی چلے گا جڑا اج اسی پڑھنے پے حضرت عثمان نے پھر ایک کوئی نسخہ بنا کے باقی سارے منگوا لے تو پھر ایک کوئی نسخہ ہر جگہ تے بھیج دیتا اے بھی کم آیا اے بھی میرے عثمان دے حصے چ کم آیا رضی اللہ تعالی عنہ اس طرح قرآن سارا وجود چایا سمجھ آگی نا میں مختصر بیان کیتا ہے غور کرنا ذرا آمین آندے لال کائنات دے امام علیہ السلام این قرآن نہ اس سے بعد سلسلہ کار جاری رہا اللہ ہر زمانے چی قرآن دی حفاظت کردہ رہا ان غور کرنا قرآن کہندہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرًا غور کرنا ترجمے تے غور کرنا اللہ اندے نے اِنَّا لفظ اِنَّا وی جمع اِنَّا ہم نے نَحْنُ آیا نَحْنُ وی جمع ہم نے ہاں ادھر ایک ترجمہ میں کرنے لگا اِنَّا ہم نے نَحْنُ ہم نے مانا ہے یہ ٹھیک ہے گرامر پڑھو نا تسی تو انہوں سمجھا گئے نزلنا نازل کیا ڈائنٹ تو نہ آیا نا یہ بھی ہم نے تسی آکھنا بھی ایک ہی ترجمہ پھر بنیا رب بندہ ہم نے نازل کیا ہم نے تو جی ویسے نہیں آدھے او میں یہ کام کیتا ہاں میں یہ ہوں اس تو آسان طریقہ میرے کو کوئی نہیں تو سمجھانا والا ہاں میں یہ کام کیتا رب بندہ میں اسی نازل کیتا اسی یہ نازل کیتا اسی یہ حفاظت کران گے اے جمانا ہے جہاں رب آپ گرنٹیاں دے رہے ہیں انہیں دی حفاظت کرنی ہر زمان عبداللہ بن مکفے یہ بڑا وڈا مصنف سی لکھن والا تے انہیں نا قرآن پاک بنانا شروع کر دیتا آپ دے کولوں تے رات بیٹھا بڑا بنانا رہا جویں وہ مسلمہ قذاب نے بنایا سی نا الفیل و مالفیل انہیں بھی بیٹھا بنانا شروع کر دیتا آپ دے کولوں تے ساری رات قرآن بنانا رہا دن چڑھیا تے دن جدوں مدینے دی گلی چ گزریا مسلماناں دا بچہ قرآن پیا پڑھدا ہے قرآن دی تلاوت کر رہا الرحمن علم القرآن خلق الانسان ایدا چہرہ ویکھی جاندا ہے تے جنج واپس چلا گیا آندا لوگو ایدا کوئی مقابلہ نہیں راتاں لگا لو دن لگا لو سال لگا لو زمانے لگا لو انا انزلنا قرآن عربین اللہ آندے نے اسی قرآن نازل کیتا ہے تے عربی چ نازل کیتا ہے عربی دانوی لگ کے انج دی عربی نہیں بنا سکے اے اللہ پاک نے قرآن اعجاز بخشیا ہے اور ہر زمانے چ قرآن نے اپنے آپ نو منوایا ہے ہر زمانے چ قرآن دی حقانیت سچ ثابت ہوئی ہے غور کر دے چلے جانا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تو بعد آؤ میں اسلاف دے وچوں تھوڑا جا تانوں انداز سمجھاواں ساڈے اسلاف قرآن نال کیویں محبتاں کر دے قرآن پاک نو کیویں ایدی حفاظت دے نال جڑ دے انہاں نوں وی پتہ سی ایدی حفاظت کون کردا ہے اللہ کردا ہے رب تے صرف سانوں ویندا ہے بھئی ساڈا میں عرض کیتا سی نا رب سانوں ٹیسٹر لاندا بھی اے کی نے وگرنہ قرآن مک سکدا جہان وچ جدوں مک جائے گا ادوں بھی قرآن مکنا قرآن والے مکنے نہیں مکنے تے اے پھر جویں مرضی کچھ تدبیراں کیتی جاوے اسی قرآن مکا لیں گے قرآن نہیں مک سکتا یاد رکھنا قرآن تے تدبر کرنا تو کہنا قرآن تے غور و فکر کی کرنا ہے قرآن آندا ہے نا لبنن خالصا سائغا للشاربین اسی دودھ پیدا کرنے ہیں تے ویکھو نا ایک پاسے ایک نالی آ رہی ہے گوبر دی ایک آ رہی ہے پیشاب دی تے وچوں اللہ خالص دودھ سانوں دے رہے ہیں جنہوں اجے بھی قرآن نہیں سمجھ آیا ہے
پھر قرآن آندا ہے حدائق غلبا وفاکہۃ وابا متاع لکم، قرآن کہہ رہا ہے. پھر اللہ کہندے نے اوے گل سنو، آ ویکھو تدبر دی گل سنو. رب آندا کھجور نو ویکھو. کینوں ویکھو؟ ادھر ویکھنا میرے والے. کینوں ویکھو؟ کھجور نو. اللہ کی ویکھیے؟ فرمایا ایڈی کھجور ہے ایڈا کو پھا لے ہیں. پھر رب آندا او تربوز نو ویکھ لو، ایڈی کو والے تے ایڈا پھا لے. اجے بھی قرآن سمجھ نہیں آیا ہے. پھر رب آندا ثم السبیل یسرا، انسان اپنے اس رستے نو پرکھ کہ جس رستے ماں دے اس پیٹ دے اس دہانے دے ذریعے تو دنیا تے آیا وہ ہے کی سی تے اسی کس آسانی نال تین دنیا تے لے آندا. قرآن نو سمجھنا ہوئے تے قرآن تے اپنے آپ نو منواندا. جے اسی منیے، جے اسی تدبر کریے، فکر کریے. آؤ ذرا غور کرنا. آمینہ دے لال کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ السلام دی ذات گرامی، ٹربل تھوڑی کھولو. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی اسلاف دیاں میں تو انو محبتاں قرآن نال سناواں. حضرت امام احمد بن حنبل سارے کو رحمت اللہ تعالیٰ علیہ، سارے کو رحمت اللہ، اور 7.5 لاکھ نبی دی حدیث یاد کرن والا امام ہے. مسند احمد ہے اے دے وچ جناب 48,000 حدیث نے. اتنا بڑا وقت دا امام ہے تے ہیں جناب موتسم باللہ وقت دا خلیفہ ہے. کہن لگا قرآن مخلوق ہے، قرآن مخلوق ہے. کیے قرآن مطلب کیا؟ ویکھو نا، مخلوق انہوں آندے نے جنہیں مٹ جانا ہوندہ ہے. ہر ویکھو نا اللہ دی جتنی مخلوق انہیں مٹ جانا ہے. حضرت امام صاحب فرمان لگے نہیں، قرآن مخلوق ہے، ہاں اے اللہ دا کلام ہے، اے مخلوق نہیں. اے ہون تو انہوں پتہ جیڑا اکڑ ہوئے، پھر بادشاہ ہوئے، پھر اتھارٹی ہوئے، وہ کہ میرے اگے بولیا تو ہیں، میرے اگے تو بولے ہیں، اے کیویں ہو سکتا ہے؟ کہنے لگا گل سن میری، انج نہیں ہو سکتا. یہ تینوں فتویٰ دینا پے گا کہ قرآن مخلوق ہے. حضرت امام صاحب فرمان لگے چمڑی لے سکتی ہے، میں فتویٰ دے سکتا؟ میں فتویٰ نہیں دے سکتا. کہنے لگا چلو ٹھیک ہے، لگ جائے گا پتہ، پھر پتہ لگ جائے گا. حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالیٰ علیہ نو انج قید کر دیتا جاندا ہے. اگلے دن امام صاحب نو بلایا گیا تے موتسم باللہ کہن لگا آندا دسنا کیسی رات گزری. حضرت امام صاحب فرماندے نے جنہ دیاں راتاں رب دے قرآن نال گزرن انہاں دیاں کیسیاں راتاں گزردیاں نے. تم ہی کدی کوشش کر کے ویکھ لینا. بڑی نو گل میوب لگی. کہن لگا ممی ہے تے مسلمان ہی نا، ممی تے قرآن پڑھنے والا نا، اور کوئی گل دسنا. امام صاحب فرمان لگے میں کہ خواب ویکھے آئے ہنج میں قرآن ویکھے آئے اچھی جگہ تے پیا ہے، قرآن فوت ہو گیا، میں نو دفنا دیتا ہے. کہنے لگا ہیں قرآن کیویں مر سکتا ہے، کیویں دفن ہو سکتا ہے؟ فرمایا یہی تو میں ہاں نا بھی قرآن فوت ہو سکتا، قرآن مک سکتا نہیں. جدوں جیڑی چیز مکدی نہیں، جیڑی باقی رہندی ہے اور رب دی صفت ہو سکتی ہے، اور کچھ ہو سکتا نہیں ہو سکتا. انہیں ویکھیا انہیں پرے مجمع چ میں پھر بست ہو گیا، بادشاہ سی نا. انہیں آکھیا میں بست ہو گیا، انہوں لے جاؤ کوڑے مارو انہوں. حضرت امام صاحب نو کوڑے مارنے شروع کر دیتے جاندے نے. پہلا کوڑا وجیا تے امام صاحب فرما رہے نے فرماندے نے لا حول ولا قوت. دوجا وجیا فرماندے نے ماشاء اللہ وکانا. تیجا وجیا فرماندے نے سبحان اللہ. کوڑے وجدے جا رہے نے تے امام صاحب رب دا ذکر خیر کردے جا رہے نے. انہاں نو پھر نا اینڈ جیل چ بٹھا دیتا گیا، پھر جیل چ پا دیتا گیا. جدوں تیجا دن ہویا نا حضرت امام احمد بن حنبل سارے کو رحمت اللہ تعالیٰ علیہ، حضرت امام صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نا انجنا جدوں باہر آن لگے نا بغداد دا ایک ڈاکوے زندان دے وچ نال کہہ دے آندا امام صاحب گل سن لو نا میری انجنا میں تہاڈا انداز ویکھیا ہے، تہاڈی پختگی ویکھی ہے، پکے رہنا امام صاحب پکے رہنا. فرمایا کیوں بھی کیڑی گل ہے؟ کہن لگا میں چور ہاں تے میں اپنی چوری تے پکا واں تے تسی قرآن والے جے تسی پکے رہنا، تسی قرآن والے جے تسی سچ والے جے. امام صاحب جدوں جیل چ رہا ہوئے نا دعا کیتا کر دے تے پتر کہن لگا ابا جی تسی ایک چور لئی دعاواں کر دے ہو. فرمایا پترا کدی کدی برے لوگ بھی چنگا سبق دے جاندے نے تے دعا کرنی چاہی دیئے، اللہ انہاں نو ہدایت دے چھڑے. حضرت امام صاحب نو تیجے دن لے آندا گیا. موتسم باللہ کہن لگا مینوں ایک خواب آیا ہے، میں انجنا ایک چٹ سامنے
حوالے رکھی مینوں تیرے حوالے نال خواب آیا ہے امام صاحب فرماندے نے مینوں بھی ایک خواب آیا ہے ذرا سمجھان دا انداز ویکھنا قرآن نال محبت ویکھنا کہن لگے تینوں کی خواب آیا ہے ہن امام صاحب نے اپنا خواب بیان کر رہے نے امام صاحب انہاں انداز اپنا رہے نے حضرت امام صاحب کہہ رہے کیوں قرآن میں کہہ رہے ہیں نا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم ایتے واضح رب دی طرفوں واضح کوئی سمجھن والا ہوئے کوئی سکھن والا ہوئے کوئی سینے نہ لگان والا ہوئے نا غور کرنا سیدنا حضرت امام احمد بن حنبل فرماندے نے میں خواب ویکھیا بادشاہ وا رب دا دربار لگا ہے تے رب مینوں آندے نے امام اوے احمد بن حنبل تو آنا ہے اے رب دا کلام ہے تے میں کیا اللہ میں نہیں کہندا عبدالرزاق کہندا ہے عبدالرزاق کہندا ہے رب آندے نے عبدالرزاق نو لے آؤ نا عبدالرزاق نو بلایا جاندا ہے تے حضرت امام عبدالرزاق رحمت اللہ تعالی علیہ نا انہاں کولو رب پوچھدے نے رب آندے نے دس نا تو آنا ہے رب دا کلام ہے تے انج امام عبدالرزاق فرماندے نے میں نہیں کہندا مامر کہندے نے حضرت امام مامر نو بلایا جاندا ہے اوے مامر تو آنا رب دا کلام ہے کہندے نے میں نہیں کہندا اے جناب زہری کہندے نے حضرت زہری نو بلایا جاندا ہے زہری آندے نے میں نہیں کہندا اے عروہ کولوں میں سنیا کہ اے رب دا کلام ہے تے حضرت عروہ نو بلایا جاندا ہے ایک خواب اصل اندر امام صاحب گل سمجھانا چاہ رہا سن اصل اندر نا انداز حکمت دا اپنایا ہویا سی اے کون ہے اے عبدالرزاق کون ہے مامر کون ہے زہری کون ہے اے جناب اسی طرح حدیث سارے راویان عروہ کون ہے اے سارے حدیث بخاری شریف دے اندر جناب زیادہ تر روایات کرنے والے اے سارے حدیث راوی انج کما سارے محدث سارے اللہ دے ولی اے سارے فقیہ نے تے انج نا سیدنا عروہ فرماندے نے اللہ اے میں نہیں کہندا میں تے امی عائشہ کولوں سنیا ہے امی عائشہ آندیاں نے رضی اللہ تعالی عنہ امی عائشہ آندیاں نے اے رب دا کلام ہے مخلوق نہیں ہے اماں جی عائشہ نو بلایا جاندا ہے اماں جی فرماندیاں نے میں نہیں کیا میرے سونے سرتاج نے کیا ہے میرے پیر و مرشد علیہ السلام نے کیا ہے میرے محبوب نو بلایا جاندا ہے سونیوں تسی دسو نا آقا آندے نے میں نہیں کیا ہے تے جبریل نے مینوں آ کے دسیا ہے لیا اور جبریل نو بلایا جاندا ہے جبریل آندے نے میں تے لوح محفوظ دے وچوں پڑھیا ہے لوح محفوظ نو لیاندا جاندا ہے لوح محفوظ کہندا اللہ قلم نہیں انج لکھیا ہے تے رب آندا ہے پھر سن لو اے میں لکھوایا ہے میرا کلام ہے جدوں حدیث دی ساری سند سندا ہے نا ہے موتسم باللہ ہے تے مسلمان سی ٹہ گیا آندہ امام صاحب نو بری کر دیو نا اے تے قرآن دے شدائی نے اے تے سنداوی جناب سینے اندر قرآن دے حدیث دے بارے یاد کیتی پھر دینے اے میں محبتاں کیتیاں قرآن دے متعلق حدیث نال بھی قرآن تے اپنی جگہ تے رہ گیا نا انہاں لوگاں نے قرآن نال اے میں محبتاں کر چھڑیاں نے غور کرنا کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر چے میں دی تاثیر دی گل کرانا حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ حضرت جبیر بن مطعم فرماندے نے میں جے مسلمان نہیں سا ہویا بدر چے میں بھی قابو آ گیا تے جویں سمامہ بن سال نو نا میرے آقا نے مسجد نبوی دے تھم نال بنیا سی نا ایویں جبیر بن مطعم نو بھی بن چھڈیا ہے جبیر بن مطعم نو جدوں بن چھڈیا انج نمازاں ہوندیاں رہیاں جدو جہری نماز شام دا وقت ہویا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھا رہے نے حضور قرآن پڑھ رہے نے آقا جی میں نماز سے ترتیب نال قرآن پڑھی دے میرے آقا پڑھ رہے نے الحمدللہ رب العالمین حضور پڑھ دے جا رہے نے پڑھ دیاں میرے نبی جدو انہاں لفظاں تے آئے نا ام خلق من غیر شیئن انہاں لفظاں تے آئے
जुबैर बिन मुतम फट पया, आंदा सोनियो बस बस नमाज मुकी। आका फरमांदे ने की कह रहे हैं? आंदा ए महबूबा हुन कोई गुंजाइश नहीं रह गई, कुरान ते मेरा सीना चीर गया है। फिर कुरान पढ़ने वाले मेरे नबी होन, फिर कुरान दे अंदाज मुस्तफा दे होन। ए जुबैर बिन मुतम कुरान सुनदा है ते कलमा पढ़दा है, शहादु अल्ला इलाहा इल्लल्लाह व शहादु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। कलमा पढ़दा मुसलमान हो जाता है। आ वेखो ना हबशे दा दरबार लगा है, मक्के वाले मारे आए, सहाबा इकराम ते जुल्मो सितम दी इंतहा कर छड़िए। मेरे आका फरमांदे ने सहाबियो जाओ हिजरत कर जाओ ना। सहाबा हिजरत करते ने ते हबशे वल्ले आ जाते ने। सैयदना जाफर तैयार रज़ी अल्लाह तआला अन्हु ए अमीर ने जदों नजाशी दे दरबार अंदर आए ना, इधर मक्के वाले पिछे आ गए, आंदे साडे बगोड़े ने, इन्हां नूं सानू वापस कर दिओ ना। नजाशी सियाना बंदा सी, नजाशी समझदार बंदा सी, बादशाह सी। कहन लगा एवें नहीं, मैं उन्हां दी भी सुनांगा तुहाडी भी सुनांगा, मैं फिर फैसला करांगा। इंज दरबार लग गया। जाफर तैयार आ गए ने, मेरे नबी दे यार आ गए ने। वेला ते बड़ा औखा हुंदा नहीं यारो, जदों बंदा वतनों बेवतन होवे ना, जदों अगियार च बैठा होवे ना, फिर दुश्मन भी सिर ते आ जावे। इंज सैयदना जाफर तैयार रज़ी अल्लाह ताला अन्ना इस दरबार च बैठे ने ते मक्के वालियां दियां गल्लां सुनियां ना। ते जाफर फरमांदे ने हुन मैं भी सुनावां। फरमाया हाँ तू सुना ना। जाफर आंदे ने मेरे दिल च ख्याल आया हुन मैं मौके दी इन्हां नूं सट मारना, मैं मौके दी इन्हां नूं गल करना वा। ते जाफर ना खुतबा एक देंदे ने, नबी पाक दी सिफात बयान कीतियां। ते उस दे बाद ना नजाशी कहन लगा अच्छा दस ना केड़ा कलाम तुहाडे नबी ते आउंदा है। ते जाफर पढ़ना शुरू कर देंदे ने, वज़कुर फिल किताब मरियम इज़िंतबज़त मिन अहलिहा मकानन शरकिया। कुरान पढ़ना शुरू कर दिता। जिथे सैयदा मरियम दा जिक्र है ए साई सी, ते जदों सैयदा मरियम दा जिक्र सुनिया ना ते इंज सुनदा जा रहा है, इंज दा सर आहिस्ता आहिस्ता इंज हुंदा जा रहा है, सर झुकदा जा रहा है, कुरान अपना रंग दिखांदा जा रहा है। ते जदों इन्हां लफ्जां ते पहुंचे ना, काला इन्नी अब्दुल्लाह आतानी अल किताबा वजालनी नबिया वजालनी मुबारकन ऐनमा कुन्तु औसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुमतु हय्या। नजाशी ज़ारो कितार रो पिया, इंज अखां तर हो गईयां। आंदा जाफर बस कर दे ना, कलमा पढ़दा ते मुसलमान हो जांदा है। आंदा मक्के वाले हो निकल जाओ इत्थों, चले जाओ ना। मैं तफसीर जिनान अंदर पढ़िया है, जदों जेड़े कोई साथी ये रह गए सन ना, ये 70 बंदे रल के फिर मेरे आका नूं जदों मदीना पाक च मिलन आए ना, ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नूं असमा दा नाम है। मेरे आका ने बाद अंदर इहदा गायबाना जनाजा भी पढ़ाया। जदों फौत हो गया ना, आ फरमांदे ने सहाबियो मैनू जबरील ने दस्या है तुहाडा भरा नजाशी असमा फौत हो गया है, आओ ना इहदा जनाजा पढ़िए ना। ये 70 लोग मेरे नबी अलैहिस्सलाम दे कोल जदों आए ना, ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम ये आके बैठे ते सलाम दुआ हुई है। ते मेरे आका पढ़ना शुरू कर देंदे ने, यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन। कुरान मेरे आका ने पढ़िया ना, ते जेड़े कुछ विचों रह गए सन ना, दूजी गल नहीं करदे, भी कलमा पढ़ते ने ते मुसलमान हो जाते ने। कुरान ते दिलां नूं बदलदा है, कुरान ते असर करदा है। पता किन्ना असर करदा है? हज़रत उस्मान बिन मदून फरमांदे ने, मैं ना जे मुसलमान नहीं सा होया ते मैं एक जगह ते ना गुजर रहा ते मेरे आका बाहों फड़ लैंदे ने, उस्मान यार परा ही रहना है, कदी साडे कोल भी बह जाया करना। मुहब्बत भरे अंदाज नाल
میرے آقا نے عثمان نو کول بٹھا لیا تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نا حضور نا جے بیٹھے ہی نے تے میرے نبی علیہ السلام تے قرآن نازل ہو جاندا ہے ہنج پسینہ موتی بن بن کے ڈگ رہا ہے پیشانی تو قطرے بن بن کے پیا ڈگدا ہے حضرت عثمان فرماندے نے جدوں وہی مکی تے میں کیا اے محمد علیہ السلام جی اے کی سی تے آپ فرماندے نے میرے تے رب دا کلام نادر ہو لیا سی تے عثمان فرماندے نے اینا اثر اینا بولو اینا کہ قرآن دا اینا اثر کہ محبوب نو بھی پسینہ آ جاندا ہے حضور نو بھی پسینہ آ جاندا ہے تے رب آندا جے میں پہاڑاں تے نازل کردا تے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے 40 سال گزر گیا 50 سال گزر گیا سانو کدی پسینہ آیا ہے کدی اکھاں ہی ڈلیاں ہون کدی دل ہی نرم ہویا ہوئے جڑا قرآن پہاڑاں تے اثر کردا ہے مصطفیٰ دی ذات تے اثر کردا ہے وہ ساڈے سینے نرم نہ کر سکیا اسی اس قرآن نو سمجھ نہ سکے جان نہ سکے اسی پہچان نہ سکے مسلمان ہوندا دعویٰ تے کر لیا لیکن قرآن دی ایک آیت روز پڑھن واسطے اسی ٹائم نہ کڈ سکے اللہ سانو سمجھ نصیب فرمائے ہائے ہاں کیڑا کیڑا رونا رویا جائے اسی یار یہودوں نے سارا نو آنے ابھی قرآن پاک جلان دینے او تے ایک واری جلا دین دینے ٹھیک ہے تو ان کر دینے اسی روز کرنے پہ قرآن آندہ سچ بولو کون آندہ ہے تے کی کرنے اسی قرآن آندہ سود نہ کھاؤ کی کرنے اسی او تے ایک واری تو ان کیتی انہیں اسی روز کرنے قدم قدم تے کرنے ساتھ ساتھ کرنے پہ تے اسی آنا نا ساڑی قرآن واسطے جان حاضر ہے اسی جناب سارا کچھ کر لانگے لیکن روزی روٹی دی خاطر اسی ہر کام کیتی جا رہے ہیں قرآن دی ہر مخالفت کیتی جا رہے ہیں اللہ سانو سمجھ نصیب فرمائے آمین اچھی کہہ دو ساتھیو اللہ قرآن المحبت کرنے والا بنائے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے تے دیوانے اوے قرآن نال محبتاں قرآن نال پیار حجاج بن یوسف سی نا جڑا میں اسلاف دے واقعہ تاں سنا رہا کہ سانو پتہ لگے ساڈے وڈے کون سن او کیڑے سن حجاج ویسے تے یہ ظالم سی انہیں عبداللہ بن زبیر جیسے صحابہ نو شہید کیتا سی لیکن ویکھو مالک کم لوے تے فاسق تے فاجر بندے کو بھی لے لیندا ہے وہ مالک ہے نا انہوں کون آکھے ہیں کم لوے تے شہد دیاں مکھیاں کو لے لیندا ہے کم انہوں کون آکھے قانون تے سارے ساڈے واسطے نے نا جڑا مالک ہوندا ہے او دا قانون تے نہیں نا ہے میکسران ہونا چھری دا کام کی سی کٹنا تے جے وہ نہ چلے اسماعیل دے گلے تے انہوں کون آکھن والا ہے اگ دا کام ساڑنا سی نا تے جے ان دی فطرت بدل دے وے انہوں ٹھنڈا کر دے وے وہ مالک ہے نا قانون تے سارے ساڑے واسطے ضابطے تے ساڑے سارے واسطے جناب یہ دنیا داری واسطے نے نا اس نظام واسطے نے غور کرنا ذرا حجاج بن یوسف اے نا قرآن پاک اج جڑے آپ زبر زیر پڑھنے ہیں نا اے انہیں لائے نے اختلاف ہے چاہے لیکن زیادہ صحیح ہے کہ انہیں لائے نے حجاج بن یوسف نے کتنا بڑا کام اللہ نے ان کو لے لیا کیونکہ وہ عربی سن دوجے جڑے انہوں نے زبراں زیراں دی لوڑ کو نہیں جی مثال طور اسی پنجابی بولنے ہیں سانو کوئی لوڑ ہے بھی اسی زبر زیر کوئی لوڑ ہے نہیں سمجھے نا بات نو تے ایویں انہوں نے لوڑ نہ پئی لیکن سانو تے لوڑ پینی سی اسی زبراں زیراں نو ویکھنا سی یا جڑے عربی نہیں سن انہوں نے حجاج نے اے عراب لگائے ہن غور کرنا ذرا عراب لگا رہا ہے تے یہودی دے کول آ گیا ہے ہن ویکھو ہے ظالم بندہ تے قرآن نالوں بھی کنا پیار کردا ہے اسی مسلمان ہو کے ساڈا پیار دا حال حجاج بن یوسف نے قرآن دے عراب لگا رہا ہے قرآن دے عراب لگان دیا یہودی آئے نا یہودی آ کے نا اینج حجاج کل بہ گئے فَأَبَوْا أَن يُزَيِّفُهُمَا اینا لفظاں دے جدوں پہنچے نا سورہ کاف چگال بننے میں لفظ سورہ کاف ہے اینج جناب سورہ کاف دے وچ لفظ نے ابو لفظ تے آئے نا تے دا معنی بندہ ہے کہ جدوں نا جناب موسیٰ علیہ السلام نا جناب یہ جڑے گئے سن نال کون سن پلا حضرت خضر کون سن خضر خضر نے حضرت خضر جدو گئے سن اس علاقے والے جتھے جا کے جناب انہوں نے کشتی توڑی پھر انہوں نے جناب وہ دیوار بنائی جدو دیوار بنان لگے نا
تے حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے بھئی عجیب گل ہے انہاں ساڈی مہمان نوازی بھی نہیں کیتی تے تسی انہاں دی کی بنا دے پے جے دیوار بنا دے پے جے تے اللہ پاک نے اس واقعے نو ذکر کیتا ہے سورہ کہف اندر جناب موسیٰ علیہ السلام دا سارا منظرنامہ اے لفظ ابو تے آئے نا تے یہودی کہن لگے گل سننا اے ابو با نو کٹ کے ایتھے تا لکھ دینا تا نکتے پا دینا اتو کر دے تے عربی گرامر دے مطابق اتو دا معنی کی بنے گا کہ جدو موسیٰ آئے نا انہاں بڑی خدمت کیتی انہاں بڑا کچھ عطا کیتا یہودی کہن لگے اچھا کیوں بھائی کہن لگے او ساڈے ابا و اجداد سن تے قیامت تک لوگ جدوں پڑھن گے نا قرآن نو اور یہودیاں نو بھی پتا سی قرآن قیامت تک پڑھیا جائے گا بس ہٹ درمی سی ایدی حقانیت نو جام دے سن ایدی حقانیت نو سمجھ دے سن تے آ کے حجاج نو کہہ رہے نے ابو دا با کٹ کے تا لکھ دیو تاکہ معنی ہی سارا بدلیا جائے نا حجاج بن یوسف کمرے سے چلا گیا جا کے بہ گیا تے رونا شروع کر دیندا ہے آندا مالکا ظالم ہاں ظلم کیتے نے آج تو تک نوبت آ گئی ہے لوگ سمجھ دینے قرآن بھی بدل دے گا نا کچھ بھی ہو سکتا ہے میں قرآن دے لفظ نہیں بدل سکتا تلوار چکی لے آکے نہ دیاں گردنہ اڑا دی دیاں کہن لگا جتے انہیں قتل کیتے نے قرآن دے لفظاں لئی بھی اسی انہاں کو کر سکنے ہاں اے اس ظالم دا انداز سی تے مسلمان تیرا میرا انداز کیے قرآن نال ساڈا محبت دا انداز کیے اینجنا مامون دا دربار لگا ہویا ہے مامون کہن لگا ایک یہودی عالم آیا تے بیٹھا ہے اینج اے تقریر کردہ واز کردہ قرآن دے بھی حوالے دیندہ ہے تے مامون کہن لگا آندہ ہے گال سننا تو قرآن نو سمجھنا تے جاننا بھی ہے مسلمان ہو جا کلمہ پڑھ لینا کہن لگا میں مسلمان نہیں ہونا کیوں میرے دادا پردادا دائے دین میں اے یہودیاں والا مذہب نہیں چھڑنا تے اے وقت دا خلیفہ رحمت اللہ تعالیٰ علیہ نام مامون فرمان لگے یار پھر بھی سوچیں کوئی غور کریں تدبر کریں فکر کریں سوچ کریں اچھا میں سوچاں گا اے چلا جاندہ ہے تے چند دن گزرے واپس دربار چا آیا نا انہوں حلیہ بدلے آئے لگ دائے کہ نبی پاک دا غلام بن گیا ہے دربار چا آیا نا دربار دے ویچے آکے بہ گیا مامون فرمان دے نے انداز بدلے نے طریقہ کار بدلے نے لگ دائے جی میں کوئی چینجنگ آ گئی ہے تبدیلی آ گئی ہے کہن لگا ہاں جی تبدیلی آ گئی ہے میں محمد الرسول اللہ دا غلام بن گیا اوے آن والے عالم تو تے بڑا ہی ڈاڈا سے بڑا ہی سخت سائیں کنے تینوں بدل دیتا ہے کنے تیری رہنمائی کر دیتی ہے کہن لگا میں تراب دے 3 نسخے لے سن تینوں میں علیحدہ لکھیا ایک صحیح سی دو دے وچ میں غلطیاں کر دیتیاں میں تراب دے 3 عالمانوں وکھائیاں جنہ تینوں میں دیتا نا سارے کیا صحیح ہے اے بھی صحیح ہے انہوں نے انہوں قبول کر لیا پھر جناب میں انجیل لکھی میں عیسائیاں کو لے گیا یہ دے 3 نسخیاں جو بھی میں تبدیلی کی تھی عیسائی بھی کہن لگے صحیح ہے یہودیاں بھی کیا ہے صحیح ہے انہاں کیا تورات صحیح ہے عیسائیاں کیا انجیل صحیح ہے ہمدہ پھر میں قرآن لیا تے 3 نسخے بنائے نے 2 نو بدلیا تے 1 نو میں صحیح رہن دیتا ہے میں لے کے چلا گیا وہاں مسلمانہ دے کول چلا گیا وہاں اجے میں کر آیا وہاں تے مینوں پیغام آ گیا ہے اوے عالم گل سن لینا 2 غلط نے تے 1 صحیح ہے 2 غلط نے 1 صحیح ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن اپنی حقانیت قرآن حق قرآن سچے جی میں روئی جناب رب دا کلام حق کے رب دا کلام حق کے رب دے وعدے بھی حق نے اللہ پاک نے وعدہ کیتا ہے میں دی حفاظت کرانگا ساتھیو قرآن دلانو بدل دا قرآن اندازانو بدل دا زندگیانو بدل دا قرآن پیارے بھائیو ساتھیو قرآن پاک
ایسی عظیم کتاب ہے جہدے نال اج بھی جڑ جائیے انشاءاللہ اللہ پاک زندگی اندر برکت نصیب فرمائے گا. اسی صرف تویزاں واسطے دکاناں دے پڑھن واسطے ہیں بساں چیزاں ویچن واسطے قرآن یاد کیتا ہے. پیارے بھائیو نہ قرآن نال صحیح معنی نال پیار پاؤ اور پھر اندی برکات ویکھو. پھر دکان لئی بھی پڑھو, مکان لئی بھی پڑھو, کاروبار لئی بھی پڑھو, لیکن اصل تے رہ کے مقصد لی نہیں ہے. مقصد لی تو جدو پڑھیے نا پھر جس کام لئی پڑھاں گے ویکھو نا نبی پاک نے فرمایا, آپ نے فرمایا اج دی حدیث آئی سے انما الاعمال بالنیات کہ عملاں دا درمداد کیدے تے آ نیت تے آ. ہویا پتہ کی سی کہ ایک صحابی نے ایک اجے نواں مسلمان ہویا سی, ایک عورت ہجرت کر کے مدینے آ گئی, وہ دے پیچھے آ گیا. صحابہ کہا حضور اے بی بی پیچھے ہجرت کر کے آیا ہے. آپ نے فرمایا انما الاعمال بالنیات, جیڑی نیت ہے او اینوں مل جائے گا. قرآن نو جس نیت نہ پڑھو گے وہی مل جائے گا. ہاں جے تے دنیا داری لی پڑھو گے تو کوئی ویکھے گا کہ واہ بڑا بڑا قاری ہے جناب بڑا ہے, تے جے اللہ دی ذات لی پڑھو گے پھر برکتاں بھی ہون گیاں, رحمتاں بھی ہون گیاں. ساتھیو اج انشاءاللہ الرحمن گوندلاں والے چوک تو انشاءاللہ اے جمعے تو بعد انشاءاللہ حرمت قرآن دی ایک ریلی رکھی گئی ہے جدے دو شریک ہو وہ ساتھی. میں اکثر ابھی سنایا کرنا ہوں, نبی پاک نے فرمایا تسی ہاتھ نال روکو, ہاتھ نال نہیں روک سکدے تے زبان نال روکو. ہاں جے زبان نال نہیں روک سکدے تے دلوں برا جانو. تے اسی کم سے کم زبان نال تے ساتھیو اپنا اظہار کر سکنے ہیں نا. ہیں اسی اپنے کاروبار ہر معاملات واسطے سارا کچھ کر لینے ہیں, بول لینے ہیں, اولاد دی حرمت لی بول لینے ہیں, کوئی اولاد نو کچھ آکھے کوئی گالی دے انہوں کو دنیا دے لینے ہیں, آدھے دفاع واسطے اسی سارا کچھ کر لینے ہیں. تے قرآن واسطے اج میرے ساتھی اتھے آؤ, پاویں میرے نال ہی چلے جاؤ, جا کے 5 منٹ پاویں حاضری لوا دیو. جڑا تہاڈا میرا ایمان ہے جننے قدم جاؤ گے چل کے اللہ بھی ثواب دے گا, اللہ دی قسم. تے اللہ پاک تہاڈے اس وقت دا بھی اللہ تانوں ثواب دے گا. آج وہ زیادہ دیر نہیں انشاءاللہ, وہ تے صرف اسی اپنا ایک احتجاج ریکارڈ کرانا ہے کہ اسی قرآن والے ہیں. مولا اسی ماڑے ہیں, اسی اوتھے تے نہیں سویڈن چ تے نہیں جا سکدے, پر اللہ اسی اپنی آواز بلند کر رہے ہیں. مالکہ قبول کر کے ساڈے لئی ذریعہ نجات بنا دے انشاءاللہ. دے ساتھی بعد جو تیار ہو نا, میں ایتھے جمعے تو بعد بیٹھ جاؤں گا انشاءاللہ, پر ساتھی اتھوں چلے جائیں گے انشاءاللہ الرحمن. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.